امن دی زمانے تے ہے زامنا جو امن دی زمانے تے ہے زامنا سیدہ آمنہ سیدہ آمنہ جو امن دی زمانے تے ہے زامنا سیدہ آمنہ سیدہ آمنہ جس دا سب نالوں پاکیزہ ہے دامنا سیدہ آمنہ سیدہ آمنہ جس دا سب نالوں سیدہ آمنہ سیدہ آمنہ خود شاہد قرآن ہے محمد ایمان تیری بنیا جان جو اے جانا دی جان پھر کہنا پوے گا کیڑی مائی کرے دس تیرا سامنا سیدہ آمنہ سیدہ آمنہ کیڑی مائی کرے دس تیرا سامنا سیدہ آمنہ سیدہ آمنہ لیلۃ القدر تے ہے محمد دی ماں بڑی انوکھی اور عجیب گل کر رہے ہیں پڑھے لکھے بعد بزرگاں دی موجودگی وچ گل کر رہے ہیں لیلۃ القدر تے ہے محمد دی ماں کس طرح لیلۃ القدر ہے جس دے وچ اتریا خود وہ صاحب قرآن بولیے سبحان اللہ لیلۃ القدر تے ہے محمد ایمان جس دے وچ اتریا خود وہ صاحب قرآن خان شاہ صاحب خاص بندیاں دی گلے کری آمنہ سیدہ آمنہ سیدہ آمنہ خاص بندیاں دی گلے کری آمنہ سیدہ آمنہ سیدہ آمنہ اپنی حاضری دے وچ اس تو بڑا شعر اور ہے ہی نہیں ہے بہت ہی خوبصورت شعر پیش کر رہے ہیں خصوصاً میرے بزرگ جڑے نو توجہ فرماؤ عرض حاکم کرے جو ہے ایک نعت خواں اپنی اپنی ماں دا تصور دل دے وچ رکھدے ہوئے عرض حاکم کرے جو ہے ایک نعت خواں بابا جی حوض کوثر تے آوے جدوں میری ماں بولو سبحان اللہ عرض حاکم کرے جو ہے ایک نعت خواں حوض کوثر تے آوے جدوں میری ماں پھر کی کرنا عرض حاکم کرے جو ہے ایک نعت خواں حوض کوثر تے آوے جدوں میری ماں دور کرنا اس تو کدی جامنا سیدہ آمنہ سیدہ آمنہ دور کرنا اس تو کدی جامنا سیدہ آمنہ سیدہ آمنہ جس دا سب نالوں پاکیزہ ہے دامنا سیدہ آمنہ سیدہ آمنہ جو امر دے زمانے